مصیبت نہیں۔ حضرات، صحابہ کرام اللہ تعالیٰ نی چون ہن، اللہ نا انتخاب ہن۔ صحابہ کرام جتنے وی ہون، ایہہ اللہ تعالیٰ نا انتخاب اور اللہ تعالیٰ نی چون ہے، کہیں بندے نی چون نہیں۔ حتیٰ کہ خود پیغمبر نا وی انتخاب نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم کہیں صحابی نا انتخاب نہیں کیتا۔ ہکی واسطے دعا منگی تاں اتھے وی دو ذکر کیتے ہن کہ میرے حساب وچ ان دو چوں ہک آ ونجے تاں بہتر ہے۔ انہاں دوواں چوں وت انتخاب حضور نہیں کیتا، اللہ کیتا۔ اس توں جتنے وی حضرات صحابہ کرام ہن، ان اللہ تعالیٰ نے منتخب شدہ لوگ ہن، اللہ نے منتخب کیتے ہوئے ہن۔ اور اللہ تعالیٰ انہاں چن چن کے روئے زمین توں اپنے نبی نی خدمت وچ پہنچایا۔ جس نے نصیب وچ اور جس نے جسم نے ہک قدم آخری کونے وچ وی ہدایت لکھی ہوئی ہے نا، اللہ اساں اتھوں حبشے چوں، شام چوں، روم چوں، عراق چوں چا کے، یمن چوں، قبیلہ غفار چوں اور آن کے اپنے نبی نے قدماں چ پہنچا دتا۔ تاں ایہہ انتخاب اللہ تعالیٰ نا، کہیں بندے نا نہیں۔ اور پہلی گل ایہہ پکا گھننی کہ اللہ نا انتخاب کہیں وقت وی غلط نہیں ہو سکدا۔ اگر اللہ نے انتخاب وچ غلطی کڈھیسو نا، تاں وت دنیا تے کوئی وی نہیں بچ سکنا۔ وت تسی آکھو کہ ساڈیاں مقتداواں کجھ نہ آکھو اور فلانیاں کجھ نہ آکھو، وت انہاں نیاں غلطیاں تاں او وی غلط انتخاب ہوسی۔ اگر ان قابل احترام ہن تاں وت ان وی قابل احترام ہن، کیونکہ ان وی اللہ نی چون ہن، ان وی اللہ نی چون ہن۔ اللہ نے انتخاب وچ پہلے دن ایہہ گل تسلیم کرنی پوسی کہ اللہ نے انتخاب وچ کہیں ویلے وی غلطی نہیں ہو سکنی، کیونکہ اللہ نے انتخاب وچ غلطی اگر ہو ونجے تاں وت غلطیاں توں پاک کون ہو سکنا؟ میڈا رب کہیں ویلے وی غلطی نہیں کرینا، او غلطیاں توں پاک ذات ہے۔ اس ان چن چن کے صحابہ کرام اپنے نبی نی خدمت وچ بھیجے۔ حضرت عبداللہ ابن مسعود فرمانے، لوگ لوگاں نے پچھے ٹرنے رہنے ہن اور لوگ اپنے لوگاں لیڈر بنانے ہن، قائد بنانے ہن، وت انہاں لیڈراں نے پچھے ٹرنے ہن۔ فرمایا، ٹرو، لیکن میں تساں دسینا کہ کہندے پچھے ٹرو۔ من کان مستنا فلیستن بمن قد مات۔ جیہڑا کہیں لیڈر بناونا نے اور کہیں نے پچھے ٹرنا نے، تاں انہاں نے پچھے ٹرو جیہڑے جینے ہے تاں ایمان تے جینے ہے، موئے تاں ایمان تے موئے۔ اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا، میں تساں دسینا کہ ان کور لوگ ہن جیہڑے قائد بناونے نے قابل ہن، مقتدا بناونے نے قابل ہن، جیہڑے اس قابل ہن کہ انہاں اسی اپنا لیڈر بنائیاں۔ فرمایا، ان میرے نبی نے صحابہ۔ فإن الحی لا تؤمن علیہ الفتنۃ۔ جیہڑے جینے لیڈر ہن نا، ان اج کجھ ہن، پچھاں کجھ ہن، اگلے دیہاڑے کجھ ہوسن، انہاں تے تساں اطمینان نہیں کرنا چاہینا۔ جیہڑے ایمان تے رہن اور ایمان تے موئے، ان اس قابل ہن کہ تسی انہاں اپنا لیڈر اور اپنا قائد بناؤ۔ اور انہاں نے ایمان تے اللہ نی گواہی اپنی جائی تے، فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اہتدوا۔ قیامت تک کوئی مومن نہیں ہو سکنا جہاں تک انجے ہن مومن نہ بنے جیکوں ابو بکر تے عمر مومن ہن۔ تساں چوں کوئی مکمل مومن نہیں ہو سکنا جہاں تک او انج نہ ٹرے جیکوں بلال حبشی اور صہیب رومی ٹرے، جیکوں امیر معاویہ اور ابو سفیان بن حرب ٹرے۔ جتنے میرے صحابہ ہن جیہڑے میرے قدماں چ آئے ہن، انہاں ساریاں اپنا لیڈر بنیسو، انہاں انگوں ایمان انیسو تاں اللہ نی بارگاہ وچ تساں نا ایمان مکمل ہوسی۔ قرآن پیا آکھ، کہیں نے اس ناں نہیں گھدا۔ قرآن مجید کہیں نی تخصیص نہیں کیتی، نہ کہیں وچ کڈھیاس نہ پایاس۔ ہکا گل آکھ چھوڑی، فإن آمنوا بمثل ما آمنتم به۔ تے سورت وی مکی نہیں، مدینہ منورہ چ اتری، اور اس وقت ہجرت آلے تے انصار سارے اکٹھے ہوئے پئے۔ اللہ فرمایا، تسی جتنے وی میرے نبی نے سجے کھبے بیٹھے ہو، میں تساں جیہا مومن قیامت تک منظور ہے، اور قیامت تک ایمان نا معیار میں تساں بنا دتا۔ کوئی بندہ اگر آکھے کہ میں ایمان کے جانا، تو اللہ کہے، ہے جانو جے جے ہن آندا۔ فإن آمنوا بمثل ما آمنتم به، اگر ان لوگ ایمان آنن اے جا جے جا تساں ایمان آندا، فقد اہتدوا، تو وت اس توں بعد انہاں ایڈی لمیاں ہدایتاں منگنے دی لوڑ نہیں، اسی دیہاڑے ہدایت تے آ گئے جس دیہاڑے تساں نے پچھے ٹر پئے۔ وإن تولوا فإنما هم في شقاق، اور جیہڑا انہاں توں منہ مڑے نا اور کہیں ہوری پلے ٹرنا، تاں اللہ بہرن اس اپنی بدبختی نا راستہ خود منتخب کر گھدا۔ اسی انہاں واسطے تاں نہیں، تے انہاں واسطے فسیکفیکہم اللہ۔ فرمایا، میرے صحابہ نے پچھے ٹرنے آلیو، قیامت تک تساں واسطے خوشخبری کہ میں اللہ تساں کافی ہاں۔ تساں کہیں ہوری نی ضرورت نہیں۔ تے جنہاں نا ایمان معتبر ہے، انہاں حضور صلی اللہ علیہ وسلم نے صحابہ ہن۔ اللہ انہاں نا انتخاب کیتا، اللہ انہاں چن کے حضور نی خدمت وچ بھیجا۔ اللہ تعالیٰ اپنے نبیاں دے کے فرمایا، ہاں، ہن انہاں تیار کر، ہن انہاں تے محنت کر۔ حضور صلی اللہ علیہ وسلم محنت جیہڑی کرنی، او تاں کمال نی کیتی، لیکن حضور نی نظر نا کمال آیا کہ جساں ہک واری تک چھوڑا، او پاک ہو گیا۔ جیہڑا حضور نی صحبت وچ آ گیا، اللہ تعالیٰ اساں ہک ہی لمحے وچ پاک کر دتا۔ اس تو علماء لکھیا، او صحابی جس ہک نماز نہیں پڑھی، ہک روزہ نہیں رکھیا، جس کوئی لمی چوڑی عبادت نہیں کیتی، ایمان آندا اس اور شہید ہو گیا۔ فرمایا، اس نا ایمان اگر ہک ہی پلے چا رکھو تے پوری امت ہتھ لینے رہو، تے ساری امت نالوں ای ہک اللہ بھارا جیہڑا چند لمحے معیت پیغمبر وچ گزار گیا۔ حضور نی صحبت جساں چند گھڑیاں نصیب ہو گئیاں، ساری دنیا نے مومن رل کے بھی اس نا قد اللہ اتنا اچا کر دتا کہ اللہ تعالیٰ نے اس بنائے ہوئے قدے تک دنیا دا کوئی مومن بھی پہنچ نہیں سکنا۔ اس تو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، لو ان احدکم، اگر تساں وچوں کوئی، انفق مثل احد ذہبا ما بلغ مد احدہم او نصفہ او نصیفہ، دوئے الفاظ ہن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، قیامت تک آنے والے لوگ اگر احد پہاڑ جتنے بھی سونے خرچ کر دیون نا اور چاندیاں خرچ کر دیون، خدا نے راہ تے مال لاون، عبادتاں لاون، جاناں خرچ کرن اور وفاواں نیاں اخیراں کرن، حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، احد پہاڑ جتنا بھی سونا خرچ کر کے آونے آلے، اے میرے صحابہ، تساں جیہڑا ہک مد، 2-3 سیر جیہڑے تساں دانے خدا نے راہ تے صدقہ کر چھوڑے نا، میری امت آلے اتنا سونا خرچ کر دین تاں ہن تساں نے جو تے دانے نے برابر بھی نہیں ہو سکدا۔ ہک جو، ہک مٹھی جو، ہک مد جیہڑی تساں خدا نے راہ تے خرچ کر دتی، اگر پچھوں آونے آلے احد پہاڑ جتنا بھی سونا خرچ کر دین، تاں ان اس اجر تک نہیں پہنچ سکنے جتھے تسی ہکی مٹھی نہ پہنچ گئے۔ کیوں؟ اس واسطے کہ انہاں نے اندر نا جیہڑا ہے نا، اندر نا گودام بھریا ہویا ایمان نال اور تقوی نال۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، قیامت تک کئی طبقے بنسن اور گروہ بنسن اور جماعتاں بنسن۔ فرمایا، کائنات وچ سب تو بہترین طبقہ او وے جس وچ میں تے میرے صحابہ۔ خیر الناس قرنی، اور دوجا فرمایا، خیر قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ کائنات نا سب تو بہترین زمانہ او ہے جس زمانے چ میں واں اور میرے تے ایمان آننے آلے ہن، اور میرے تو بعد ان ہوسن جیہڑے وت اس تو بعد ہوسن، اس تو بعد جیہڑے انہاں تو بعد ہوسن، ان ساری امت نالوں افضل ہن۔ ان ترے زمانے گن کے حضور فرمایا، اس تو بعد آونے آلے نا اللہ ہی حافظ۔ انہاں نوں گواہیاں تو پہلے گواہیاں دیسن، بغیر قسم چاونے نی ضرورت ہوسی، قسماں چیسن۔ جتھے گواہی کوئی منگسی نہیں، اتھے بھی ونج کے گواہیاں ونج کے دیسن۔ فرمایا، انہاں نے حالات تاں ہوسن ان، لیکن میرا طبقہ، ایک ہی حدیث وچ فرمایا کہ طبقتی اہل ایمان و علم، میرے دور نے، توجہ کرے ذرا، میرے دور نے جتنے بھی ہون، کئی ناں وچوں ناں انہاں نے گھدا، کئیاں وچ کڈھے انہاں نے، کئیاں پائے انہاں نے۔ میرے دور نے جتنے بھی ہون، صاحب ایمان و علم، ان علم آلے بھی ہون، ایمان آلے بھی۔ جتنے میرے دور نے لوگ ہن، انہاں تو پچھے ایمان بھی ختم، انہاں تو پچھے علم بھی ختم۔ علم تو مراد اتھے اللہ اور رسول نی معرفت ہے۔ اللہ اور رسول نی معرفت وچ بھی انہیں امام ہن، اور اللہ اور اس نی ذات تے اعتماد اور بھروسے وچ بھی انہاں نا کوئی ثانی نہیں، جیہڑے لوگ میرے زمانے اور میرے دور وچ ہن۔ تو اللہ تعالیٰ نے نبی آپ صلی اللہ علیہ وسلم انہاں نے ادب اور احترام نا حکم دتا، کیونکہ انہاں اللہ نا انتخاب ہن، اللہ نی چون ہن، اللہ انہاں چن کے اپنے نبی نی خدمت وچ پہنچایا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، میرے تو بعد ایک زمانہ آسی، میرے تو بعد ایک دور آسی، ایک زمانہ آسی، اور اس وچ غزوے اور جہاد واسطے جماعتاں ویسن، کفار نے خلاف لڑنے واسطے۔ اس وقت ایک اعلان ہوسی کہ ہل فیکم من صاحب الرسول صلی اللہ علیہ وسلم، کہ اس پورے لشکر وچ کوئی ایک بندہ بھی ایہہ جاوے جس حضور نی زیارت کیتی ہوئے اور حضور صلی اللہ علیہ وسلم نی صحبت اٹھائی ہوئے۔ تے ایک بندہ اس پورے لشکر وچوں آکھسی کہ ہاں میں واں۔ تاں پورا لشکر اس نے وسیلے نال اللہ تعالیٰ کوں دعا منگسی۔ اساں دعائی پیش کریسن اور اس نی دعائی تے پیش کرنے تے اللہ تعالیٰ مسلماناں اس تے فتح دے دیسی۔ وت اک جماعت نکلسی جہاد واسطے، ہن پچھسن کہ کوئی ایہہ جیہا بندہ ہووے جس حضور صلی اللہ علیہ وسلم نا زمانہ پایا ہووے؟ لوگ آکھسن کوئی نہیں۔ اچھا، کوئی ایہہ جیہا ہووے جس اساں ویکھیا ہووے، جس حضور ویکھیا، یعنی اس پورے لشکر وچ کوئی ہک تابعی ہووے؟ تو تابعی آکھسن کہ ہاں، اسی ہواں جنہاں ابو ہریرہ ویکھیا، ابو درداء ویکھیا، حضرت عمر ویکھیا، حضرت عثمان ویکھیا، یا کئی صحابیاں ویکھیا، انہاں آکھسن کہ ہاں ہواں۔ وت لوگ انہاں نی برکت نال دعا منگسن۔ اللہ اس نی برکت نال، جے صحابیاں ہک واری ویکھیا، اللہ اس نی برکت نال پورے لشکر فتح دیسی۔ وت اک جماعت نکلسی، وت ہن ہکی دنی کوں پچھسن کہ یار، اس پورے لشکر وچ کوئی ہک ایہہ جیہا بندہ آوے جس انساں ویکھیا ہووے، جس حضور نے صحابیاں ویکھیا، یعنی تابعیاں کوئی تکنے والا بندہ بھی آوے تاں اساں بھی ڈھونڈو۔ وت او آسی جی ہاں، میں فلانے تابعیاں ویکھیا اور اس تابعی فلانے صحابیاں ویکھیا ویا، خالی ویکھیا ویا۔ لوگ آکھسن، اس نی برکت نال یا اللہ اساں فتح دے دے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، جنہاں تے میں نے شاگرداں نے شاگرداں نی نظر پئی، انہاں نی برکت نال بھی اللہ لشکر اسلام فتح دیسی۔ اور اک حدیث وچ فرمایا، ایہہ جیہا وقت بھی آسی میری امت تے کہ اگر انہاں کی پتہ لگے کہ سمندر توں پار کوئی صحابی رہنا، تاں انہاں اپنے سب کچھ صلاحیت لا دیسن کہ کہیں طریقے نال اس صحابیاں اپنے کول گھن آواں، اس کی ونج کے زیارت کراں، اس کول ونج کے دعا کراں۔ آپ صلی اللہ علیہ وسلم اک حدیث وچ عظمت صحابہ سمجھاونے واسطے فرمایا، لوگو، میری امت جو جو ودھسی، لوگ یکثرون الناس و یقلون اصحابی، لوگ آہستہ آہستہ ودھنے رہسن، لوگ ایمان والے ودھنے رہسن، کلمے والے ودھنے رہسن، ملک فتح ہوسن، علاقے فتح ہوسن، مسلماناں نی تعداد ودھنی رہسی، میرے صحابہ نی تعداد گھٹنی ویسی۔ جو جو گھٹنے ویسن، جو جو گھٹنے ویسن، کوئی شہید ہو ویسن، کوئی فوت ہو ویسن، اور وت اک وقت آسی کہ روئے زمین تے میرے ویکھنے والا کوئی بھی باقی نہ رہسی۔ تے میرے محترم، جیہڑے لوگ اللہ نی چون ہن، اللہ نا انتخاب ہن، اللہ انہاں اپنے نبی تک پہنچایا، اور خالی پہنچایا نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نی اک بڑی عجیب دعا ہے، اللہم لا تکلہم الی فاضعف عنہم ولا تکلہم الی انفسہم فیعجزوا عنہم ولا تکلہم الی الناس فیستأثروا علیہم بل توحد بارزاقہم۔ اے اللہ، جیہڑے میرے صحابہ ہن نا، جنہاں میرا کلمہ پڑھیا، جیہڑے میرے نال اوکھے ٹائم تے کھڑوتے ہن، جیہڑے دشمناں دے مقابلے چ کھڑے ہوئے ہن، جنہاں میرے دین واسطے اک مضبوط پایا بنے ہن، بنیاد بنے ہن، اور انہاں نی وجہ توں اج روئے زمین تے میرا دین پھیلنا پیا اور لوگ کلمہ پڑھنے پئے ہن۔ اے اللہ، انہاں مینڈے حوالے نہ کریں۔ توجہ کرے ذرا۔ اے اللہ، انہاں مینڈے حوالے نہ کریں۔ فاضعف عنہم، انج نہ ہووے کہ انہاں نی حفاظت وچ کہیں توں میرا دھیان اور توجہ ہٹ ونجے، کوئی کمزوری میرے توں ظاہر ہو ونجے، اس توں انہاں میرے حوالے نہ کر۔ ولا تکلہم الی انفسہم، انہاں اپنے حوالے بھی نہ کر کہ فیعجزوا عنہم، ان کدائیں اپنے آپ سنبھالنے توں بھی عاجز نہ ہو ونجن۔ ولا تکلہم الی الناس، میرے صحابہ لوگاں نے حوالے بھی نہیں کرنے، چاہے ہن سنی تے چاہے ہن جیہڑی شے بھی ہون، کہیں نے حوالے میرے صحابہ نہ کرے، فیستأثروا علیہم، ہن دویاں انہاں تے ترجیح نہ دیون لگ پون، آکھن ایہہ میرا چاچا، ایہہ میرا ماما، اوہدے میری برادری، ایہہ میرا خاندان ہے، تے کدائیں میری امت بھی میرے صحابہ توں غافل نہ ہو ونجے۔ وت کے کرے؟ یا اللہ، ماں بھی نہ دے، انہاں نے اپنے حوالے بھی انہاں نہ کر، میری امت نے حوالے بھی انہاں نہ کر، بل توحد بارزاقہم، اے اللہ، انہاں نے سارے معاملے میں تہاڈے حوالے کیتے۔ توں جان اور ان جانن، قیامت تک توں دینا سمرنا۔ اج 1400 سال ہو گئے، صحابہ نے بھی بڑے دشمن آئے، لیکن اللہ انہاں نی عظمت اور انہاں نے احترام نی اج تک وی حفاظت کرینے پین اور قیامت تک وی انشاءاللہ کریسن۔ دشمن تے انہاں نے وی بہوں ہن جیہڑے حضور نے روضے ستے پین، لیکن 1400 سال توں اگر کوئی دشمن انہاں نیاں قبراں نے قریب وی ہویا تاں اللہ تعالیٰ اساں اپنی قدرت اور اپنے طریقیاں نال انہاں چا کے پراں ماریا کہ نہیں ماریا؟ تاریخ اسلام وچ ان تمام واقعات محفوظ ہن کہ اللہ دنیا توں گئے ہوئے ابو بکر اور عمر نی وی حفاظت پئے کرین۔ تے میرے محترم، حضور فرمایا، یا اللہ، انہاں توں اپنے حوالے کر، ہک اللہ توں ہی انہاں سنبھال، اس واسطے کہ انہاں جو کجھ میرے نال وفاواں کیتیاں اور انہاں جو کجھ اسلام واسطے کیتا، ای بدلہ نہ میں دے سکنا، نہ میری امت دے سکنی، اور نہ ان اپنے آپ دے سکنے۔ اس توں آپ اپنی امت فرمایا، لوگو، لا تتخذوا أصحابي غرضا، میرے توں بعد میرے صحابہ نشانے نہ بنائے۔ کے مطلب نشانہ نہ بنائے؟ علماء لکھیا، میرے توں بعد میرے صحابہ نیاں غلطیاں نہ کڈھے۔ حضرت عائشہ کول ہک بندہ آیا، کہیں صحابی نے متعلق اس گل کیتی، حضرت عائشہ ہکا جملہ فرما کے قیامت تک اس نا منہ بند کر دتا۔ فرمایا، خبردار، دوبارہ ایہہ جئی گل کیتی ہے تاں اللہ اور رسول تاں حکم دتا کہ صحابہ واسطے دعائیں کرو، تے توں انہاں برا بھلا پیا آکھنا۔ توں انہاں دیاں غلطیاں پیا کڈھینا، جنہاں واسطے حکم ای وے کہ انہاں واسطے صرف اور صرف تسی کے کرو؟ دعا کرو۔ انہاں نے درجات نی بلندی نی دعا کرو۔ انہاں نی برکت نال اج تساں کول ایمان ہے۔ انہاں نی برکت نی وجہ توں، کیوں جی، تساں اور میں کول اگر اج کوئی دین نا ہک حصہ وی سہی، یا ایمان ہے، قرآن ہے، حدیث ہے، کہیں نی برکت نال؟ اسلام نی بنیاد ہن۔ میں خطبے چ ہک حدیث پڑھی، حضرت حسین ابن علی نی، حضرت علی نے بیٹے شہید کربلا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ کائنات نی کوئی شے وی ایجھی نہیں جس نی بنیاد نہ ہووے، تے اسلام وی تے بنیاد توں بغیر کھڑا نہیں ہو سکنا۔ اسلام نی بنیاد حب اصحاب رسول اللہ، حضور نے صحابہ اور حضور نے اہل بیت نی محبت ہی اسلام نی بنیاد۔ جس بندے صحابہ نی محبت نہیں یا اہل بیت نی محبت نہیں، سمجھو اس نے دل وچ اسلام نی بنیاد ہی کوئی نہیں۔ اس توں اساں ایہہ اعزاز حاصل ہے، الحمدللہ اہل سنت والجماعت ہاں۔ یہودی ہوون، عیسائی ہوون، ہک نبیاں منینے، دوئیاں نہیں منینے، دوئیاں منینے، پہلیاں نہیں منینے۔ امت مسلمہ وچ اہل سنت والجماعت ایہہ اعزاز حاصل ہے کہ حضرات صحابہ نا وی اتنا ہی احترام ہے اور اہل بیت نا وی اتنا ہی احترام ہے، بلکہ دوئیں ساڈیاں اکھیاں نا نور اور دل نا سرور ہن۔ ساڈے سینے اصحاب رسول نی محبت نال وی بھرے وین۔ جتھے پیغمبر ہی فرمایا، حضرات صحابہ کرام ہے خطبے چ فرمایا، میرے ستاں آسماناں نے فرشتے اج مہاجرین اور انصار تے فخر پئے کرے۔ ست آسمان نے فرشتے مہاجرین اور انصار تے فخر پئے کرینے۔ اور حضرت عباس اور حضرت علی نا ناں گھن کے فرمایا، اے عباس، توں اور علی، تساں تے تاں عرش نے چاونے والے فرشتے وی فخر پئے کرے۔ اسی جتھے صحابہ نی عظمت سنانے ہاں، اتھے اہل بیت نی عظمت وی سنانے ہاں کہ اگر ستاں آسماناں نے فرشتے مہاجرین اور انصار تے فخر پئے کرینے، تاں ان وی ساڈے سراں نے تاج ہن۔ اور اگر عرش نے چاونے والے فرشتے اگر اہل بیت وچوں علی اور عباس تے فخر کرن، تاں علی اور عباس وی ساڈے سراں نے تاج ہن۔ ان وی ساڈے واسطے فخر ہن، او وی ساڈے واسطے فخر ہن۔ جساں حضور اپنے بستر سے سوایا، او علی وی قابل احترام ہے۔ جس نے جثے تھلے اپنا بستر بچھایا، او وی قابل احترام ہے۔ تے جس نے پیراں تھلے اپنا مصلیٰ دتا، او وی قابل احترام۔ اسی تے دوواں نا احترام کرینے ہاں، اور ایمان اس وقت تک مکمل نہیں ہو سکنا جس وقت تک انہاں دوواں نی محبت اور عظمت ساڈے دلاں وچ نہ آوے۔ اور میرے محترم، ہک گل یاد رکھے اور ایہہ گل پکا گھنے، اور نوجوان خاص طور تے، کہ ساڈی حیثیت کے وے کہ اسی صحابہ نیاں غلطیاں کڈھاں؟ اپنے توں تھلے نی غلطی اسی نہ کڈھ سکنے۔ تے جیہڑا اپنے ابے تے استاداں نیاں غلطیاں کڈھے نا، حلالی پتر تاں اپنے ماؤ پیو نیاں غلطیاں نہیں کڈھینے۔ ان تے غلطیاں وی ہوون تاں انہاں سدھے راہ تے لینے۔ تے اصحاب رسول ساڈے آباء و اجداد ہن، اہل بیت ساڈے آباء و اجداد ہن، ان ساڈے مائی باپ ہن، ان ساڈا ایمان ہن، ساڈا عقیدہ ہن اور ساڈی بنیاد ہن۔ ہک دوآ غلطیاں او کڈھے جس کوئی صحابہ توں زیادہ اللہ نے دین تے رسول نے دین نال وفا کیتی ہووے۔ اساں دین واسطے اج تک کیتا کے وے؟ سوائے دین نے نائیں تے کھاونے اور پیونے نے نائیں نا اسلام چا کے وتنے ہاں۔ تے اس اسلام تے فخر کر کے انہاں نیاں غلطیاں پئے کڈھینے آں، جنہاں نے متعلق اللہ قرآن وچ فرمایا کہ میرے محبوب، میں وی انہاں اندروں تک رہیا، انہاں وچ کوئی غلطی کوئی نہیں۔ میں انہاں اندروں تک رہیا، جس پیدا کیتا اوہ پیا آہنا، میں انہاں اندروں تکیا۔ علم ما فی قلوبہم، انہاں نے دلے وچ جو کجھ اوے میں تک رہیا، لیکن انہاں نے سینے وچوں ماسوائے ایمان، علم، عمل، تقویٰ، میرے نبی، ما ہور کوئی شے نہ لبھی۔ کرہ الیکم الکفر، سورۃ حجرات، کرہ الیکم الکفر والفسوق والعصیان۔ میرے نبی، تو انہاں اتوں بنایا۔ میں امتحان دتے نا کہ انہاں تیار کر، تساں انہاں تیار کیتا، تساں انہاں بنا دتا، اندروں انہاں میں دھو چھوڑا۔ یا اللہ، کائیں نہ دھوتا ای؟ فرمایا، کرہ الیکم الکفر، انہاں وچوں میں کفر جڑاں سمیت کڈھ دتا۔ وت کفر توں بعد بندہ مومن ہووے نا، لیکن مومن ہونے توں بعد کدی کدی کوئی گناہ کبیرہ کر بانا، الفسوق، اوہ کبیرہ گناہ وی میں انہاں نے وچوں کڈھ دتے۔ وت انسان ہونے نے ناطے اک مومن اور متقی آدمی وی کدی کدی اس کوں وی گناہ ہووے نا، کدی کدی اس کوں وی غلطی ہووے نی۔ والعصیان، اوہ جیہڑا گناہ نا مادہ، میں اوہ وی انہاں وچوں کڈھ چھوڑا۔ کفر وی نکل گیا، فسق وی نکل گیا، عصیان وی نکل گیا۔ وت ہن کے بن گئے؟ اللہ پیا آہنا، اولئک ہم الراشدون۔ اے میرے سامعین، اور راشد کاں آکھنے؟ میں دسینا، اولئک ہم الراشدون۔ میرے نبی، انہاں چوں جساں وی نپ کے کھلار چھوڑ نا ویہڑے وچ، اس نی روشنیاں قیامت تک لوک گھنے رہون۔ ساری کائنات منور ہووے سی، اس نا نور وت وی نہیں مکنا۔ ای راشد ہے۔ اولئک ہم الراشدون، جیہڑا اگلیاں وی روشنی دینا، دویاں وی ہدایت دینا، اساں تک کے لوک ہدایت حاصل کرینے۔ اللہ پیا آہنے، انہاں میں سارا تک گھدا، انہاں میں آزما گھدا۔ میرے محترم، انہاں توں وڈی وت کیہڑی آزمائش ہے، جنہاں دین اور اسلام واسطے سب کجھ اوہ کر چھوڑا جیہڑا پہلے امت کوں وی نہیں ہو سکیا۔ صحابہ نیاں قربانیاں، میرے کول وقت نہیں، میں ساں کیہڑی گل سنائی اور کیہڑی نہ سنائی کہ انہاں لوگاں اسلام واسطے کے کیتا۔ حضور صلی اللہ علیہ وسلم نا اس دور وچ کھڑا ہونا اور حضور نا کلمہ پڑھ کے اپنے آپ اگی تے پیش کرنا، ایہہ کوئی آسان کم نہیں ہے۔ ایہہ انہیں کر سکنے ہیں جنہاں نیاں موڈھیاں تے کنڈیاں تے میرے خدا نا اپنا ہتھ ہے۔ نہیں تاں اتھے مجال ہی کہیں نہیں کہ انہاں سرداراں نے سامنے کھڑے ہوئے اور انہاں رؤسائے مکہ، انہاں نے سامنے کھڑے ہو کے آکھن کہ ہاں، اسی اللہ اور اس رسول تے ایمان گھن آئے آں۔ اتھے بولنا کوئی آسان نہیں ہے، لیکن اگر کھڑوتے ہیں تو میرے نبی نے صحابہ کھڑوتے۔ اور ہے نہیں، ان وڈیرے وڈیرے حضرات بعد وچ آئے، اللہ پہلے بلال کھلاریا، صہیب رومی کھلاریا۔ ان غریب صحابہ، عبداللہ ابن مسعود چھوٹے جیہے قد دے تے ایمان گھن آئے۔ سورۃ رحمان ونج کے پڑھی کافراں نے مجمع چ، انہاں اتنا ماریا کہ چہرے نا تمام گوشت اتر گیا، ہڈیاں نکل آئیاں۔ لوگاں جیہڑے پٹیاں اور سنبھالیا، انہاں آکھیا، ابن مسعود، اپنی جان تک تے اپنا کارنامہ تک، توں چھوڑ دیویں تلاوت؟ انہاں آکھیا، میں سورۃ رحمان شروع کر بیٹھا ہوں، میری غیرت ایمانی گوارا نہیں اے کرینی کہ میں ماراں پچھے سورۃ رحمان چھوڑ دیواں۔ میں آکھیا، ان میری جان کڈھ سٹن، لیکن سورت انہاں اج میں پوری سنیساں۔ انہاں پتہ لگے کہ قرآن کے وے۔ میں سورت پوری کر کے آیا، میری جان وی نکل ونجا تو میں سورت۔ اتھے نکی جئی سریاں پیڑ ہووے تاں نمازاں چھٹ ویندیاں۔ بڑے بڑے متقیاں نے تقوے، تھوڑی جئی پریشانی آ ونجے تاں ختم ہو ویندے۔ اتھے متقی اور تقوے والے ان لوگ ہن جنہاں اپنا سب کجھ اللہ اور رسول نے ناں تے قربان کیتا۔ منہ آکھن سوکھا، اسلام واسطے اساں کیتا کے وے؟ تے غلطیاں انہاں نے کڈھینے آں جنہاں نیاں غلطیاں خدا وی پیا آکھنا کہ کوئی نہیں۔ اللہ وی پیا آہنا جنہاں وچ کوئی غلطی نہیں، اسی انہاں نی غلطی پئے کڈھینے آں۔ غزوہ احد وچوں صحابہ زخمی اور کٹے ہوئے واپس آنے پئے۔ عورت اگوں آنی پئی، اس آ کے آکھیا، تہاڈے خاوند، تہاڈے والد شہید ہو گئے۔ اس آکھیا، اچھا، انا للہ و انا الیہ راجعون۔ عورت، اپنیاں گھر عورتاں وچ اپنی توجہ اور دھیان کھڑو کہ تساں نیاں اور مینیاں کڑیاں ہی آکھے ونجے کہ ابا مر گئی، تو اس نا کے کیفیت ہوسی؟ بڑے بڑے صبرے والی عورت وی اوہ بے صبری ہوسی۔ تہاڈا ابا مر گیا۔ اس آکھیا، ابا شہید ہو گیا؟ انا للہ و انا الیہ راجعون۔ حضور کیہو جئے؟ انہاں آکھیا، حضور خیریت نال ہن۔ دوآ ابھریا، اس آکھیا، تہاڈا تے بھرا وی شہید ہو گیا۔ اس آکھیا، بھائی وی شہید ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ ماں حضور نا دسو۔ انہاں آکھیا، حضور خیریت نال ہن۔ اس آکھیا، اچھا۔ اگے ٹری، اس آکھیا، تہاں پتہ لگا؟ تہاڈا تے بیٹا وی شہید ہو گیا۔ اس آکھیا، انا للہ و انا الیہ راجعون۔ حضور نے متعلق ماں دسو۔ انہاں آکھیا، حضور خیریت نال ہن۔ وت بھجی احد آلے پلے کہ نہیں، کنیں نے سنے وے تے اکھیں نے ویکھے وچ بڑا فرق ہے۔ میں ونج کے آپ حضور جاں تک ویکھاں نہیں، میرا سینہ ٹھڈا نہیں ہو سکنا۔ اگے دوڑی، انہاں آکھیا، تہاڈا خاوند وی شہید ہو گیا۔ چار بندے تہاڈے گھرے نے ہک دن نے شہید ہو گئے۔ اور مدینے توں اوہ 3 کلومیٹر ہے، انہاں 3 میلاں وچ اساں چار فوتگیاں نی اطلاع ہوئی، اور ہر فوتگی توں بعد آکھنی کہ اللہ تعالیٰ نا حکم، انا للہ و انا الیہ راجعون۔ ماں تے میرے نبی نے متعلق دسو کہ حضور نا کیا حال ہے۔ اور حضور تک پہنچی، آپ نے قدماں وچ بہہ کے، ایدے منٹ تے تکو، حضور نے دامن نپیا اس اور نپ کے آکھنی، کل مصیبۃ بعدک جلل۔ یا رسول اللہ، تسی جینے رہو، پہاڑاں جتنیاں وی مصیبتاں آ ونجن، اسی جھل وساں۔ جتنی مرضی مصیبتاں آ ونجن، تکلیف آ ونجن، یا رسول اللہ، اگر تسی بیٹھے ہو تو وت کہیں تکلیف نی کوئی پرواہ نہیں۔ کل مصیبۃ بعدک جلل۔ اے اللہ نے رسول، تساں توں بعد کوئی مصیبت مصیبت نہیں، کوئی غم نہیں۔ چار فوتگیاں تے عورت ذات حضرت خنساء جنگ قادسیہ وچ اپنے چار بیٹیاں پئی آکھنی کہ اج عزت اسلام اور عزت رسول نا مسئلہ، اگر میرا دودھ پیتا وے نے، ماں دسو، پورے تلہ گنگ وچ نہیں، پورے پاکستان چوں ڈھونڈ کے آنو کوئی ایجی ماں جس اسلام اور دین واسطے ہی قربانی دتی ہووے۔ میرے اگر بیٹے ہو اور میرا اگر تساں دودھ پیتا ہویا، تاں اج شام توں پہلے ماں تساں نی کنڈ نہیں چاہینی، ماں تساں نی شہادت چاہینی۔ اج قربان ہو ونجو اللہ اور اس رسول تے، اور کل قیامت والے دیہاڑے ماں ہی فخر ہووے کہ میں اوہ عورت ہاں جس نے چار بیٹے اللہ اور رسول نی حرمت اور عزت تے قربان ہوئے۔ اور ایہہ گل خالی اتھوں منہیں چوں نہیں آکھی۔ ساڈیاں محبتاں تاں انہیں نا، اس نوجوان جس حضور نی گستاخی کیتی، اس اپنے انجام توں بے خبر ہو کے اور اپنی جان خطرے چ پا کے اس اساں قتل کر دتا بھری ہوئی عدالت وچ۔ چاہینا تاں ایہہ ہے کہ سارے مسلمان کھڑے ہو ونجن ہا، اسی وت غلطیاں پئے کڈھینے آں۔ ٹھیک کیتا اس، غلط کیتا اس؟ مولوی صاحب، اس خلاف قانون کیتا کہ قانون کیتا؟ حضور نی دشمنی توں بعد وت جیہڑا قانون ڈھونڈے نا، اس دا مطلب ہے اوہ آپ حضور نا دشمن۔ عشق محمد وچ قانون نہیں ویکھے وینے، تقوے اور مسئلے نہیں پچھے وینے۔ عشق نا قانون الگ ہے، فتوے تے مسئلے الگ شیاں۔ جیہڑے ویلے عشق نی گل آ ونجے تاں وت اتھے ہی عشق ہے کہ چار پتر قربان، آکھنی پئی، پچھاں پتر قربان ہو وینے۔ اور چوہاں نیاں لاشاں اتے آن کے کھڑونی اور کھڑو کے آکھنی، تمام تعریفاں اس اللہ نیاں ہن، جس مینڈی جئی بندی نے چار پتر اپنی عزت واسطے قبول کر گئے۔ مینڈا کوئی طمع تے احسان نہیں۔ چار پتراں نیاں لاشاں تے تساں میں سنا دتا، تساں سن گھدا۔ اگر ساڈیاں اولاداں تے ایہہ جا دن آ ونجے، اللہ نہ کرے، نہ کرے، تاں ساڈی کیفیت کے آئی اور اتھے کے کیفیت؟ لاشاں اتے کھڑے ہو کے۔ بدر اچ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے والد، چاچا اور چاچے نا جوان پتر، بلکہ اپنا بھائی، بھائی، باپ اور چاچا، ترے بدر نے میدان وچ قتل ہوئے۔ اور تریاں نی لاشاں تے، توجہ نال سنو، پریس کانفرنساں کر کے صحابہ بکواس کرنے والیو، ان تکو کہ ان سراں تے بہاوݨ نے قابل ہن یا ان غلطیاں نے قابل ہن۔ اپنے ترے لاشاں تے کھڑے ہو کے پتہ کے پئے آہدے؟ الحمد للہ الذی اقر اعین محمد صلی اللہ علیہ وسلم بمقتلہم جمیعا۔ یا رسول اللہ، تمام تعریفاں اس اللہ نیاں ہن جس تساں نے ترے دشمن قتل کر کے اج تساں نیاں اکھیاں ٹھڈیاں کر دتیاں۔ یا رسول اللہ، مینڈے ترے مر گئے، لیکن تساں نیاں اکھیاں ٹھڈیاں ہو گئیاں۔ تمام تعریفاں اس اللہ نیاں ہن جس میرے رسول نی اکھ ٹھڈی کر دتی۔ کہ ان ترے تساں نے دشمن ہے، جیہڑے وی تساں نے دشمن ہن، نہ ساڈا پیو ہے، نہ ساڈا بھرا وے، نہ ساڈا چاچا، ساڈے پیو تے بھرا انہاں جیہڑے محمد عربی نے غلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت سعد ابن ابی وقاص حضور صلی اللہ علیہ وسلم نے ماموں ہن، فرمانے نے احد نی لڑائی توں ہک دن پہلے حضرت عبداللہ بن جحش حضور نے صحابی ہن، انہاں ما آکھیا، آ سعد، ذرا بہہ کے ہک دعا تاں کراں۔ ہن سنے ذرا، یا اللہ ماں دھیاں دے، ماں پتر دے، ماں مال دے، ماں دولت دے، میرا کاروبار دے۔ ساڈیاں دعاواں، بہوں وڈا تیر مار چھوڑا تاں اسی آہنا خاتمہ ایمان تے کر دے۔ اس توں اگے ساڈی تاں کوئی دعا نہیں۔ ذرا دعا سنے، آ سعد، دوئیں رل کے دعا تاں کراں۔ پہلے جنے توں کر۔ حضرت سعد بن ابی وقاص دعا منگی، اے اللہ، کل لڑائی نا دن اے، کل تہاڈے دشمن نے مقابلے نا دن اے، جیہڑے ویلے مقابلہ شروع ہووے تے میرے مقابلے چ ہک پہلوان آن جیہڑا چنگا زوردار حملہ کرے اور سخت مقابلے والا ہووے، اوہ میرے تے حملہ کرے، میں اس تے حملہ کراں، وت میں اساں قتل کر دیں، وت اس نا ہتھیار اور اس نا سامان میں لاہ گھناں اور اس دے مقابلے وچ توں میری مدد کر۔ حضرت عبداللہ بن جحش آکھیا، آمین۔ وت حضرت سعد آکھیا، عبداللہ، ہن تسی دعا منگو۔ ہن عبداللہ بن جحش دعا منگنے پین اور اوہ دعا سنے۔ پہلے، یا اللہ، کل جیہڑے ویلے میدان جنگ لگے، تہاڈے دشمن اور اسی آمنے سامنے ہو ونجاں، تاں وت ہک بہادر آدمی، جنگجو آدمی، جس نا حملہ بڑا شدید ہووے، جیہڑا جنگجو بہت بڑا ہووے، اساں میرے مقابلے چ آن۔ اے نہیں کہ کوئی نکا جیہا بندہ آن، بندہ وڈا جیہا آن، اوہ میرے تے حملہ کرے اور میں اس تے حملہ کراں، اور وت اوہ ماں قتل کر دے، وت اوہ میرا پیٹ پاڑ دے، میرا نک کٹ دے، میرے کن کپ سٹے، یعنی ماں ٹکڑے ٹکڑے کر دے۔ اور جس وقت اوہ ایہہ سارا کم کر رہے، اور ہک حدیث وچ آنا نا خالی دعا منگی، ہک روایت وچ کہ قسم کھادی کہ یا اللہ، میں تواں قسم دینا پیاں، کل انجے ہن ہووے۔ پتہ نہیں تسی کیہڑے ویلے ابھرسو۔ میں تواں قسم دینا پیاں کہ جیہڑی اج میں دعا منگن لگا، کل تو کہ دشمن طاقتور، حملہ آور مضبوط، ماں قتل کرے، میرا پیٹ چیر سٹے، میرا نک کٹ سٹے، میرے کن کپ دے، اور وت جیہڑے ویلے میں تہاڈی بارگاہ وچ پیش ہوواں تے توں میرے کوں پچھیں، اور ہن پیش ہونے نے الفاظ وی بڑے عجیب ہن، اذا لقیتک غدا فقلت فیم جدع انفک واذنک۔ جیہڑے ویلے کل میں تہاڈی بارگاہ وچ پیش ہوواں تے توں ماں آکھیں کہ اوئے عبداللہ، تہاڈے نک تے کن کیوں کٹے گئے؟ جیہڑے ویلے میں ان کٹے ہوئے نک تے کن ان چا کے تہاڈی بارگاہ وچ پہنچاں تے وت توں میرے کوں پچھ۔ اوہ تاں سب کجھ جاننا، پر نہیں، جنے پچھ تاکہ پچھنے نا تے جواب دیونے نا وی سواد آوے۔ توں میرے کوں پچھ، فیم جدع انفک واذنک، اے عبداللہ، تہاڈے نک تے کن کیوں کٹ دتے گئے؟ فاقول، اور میں جواب وچ آکھاں، فیک وفی رسولک۔ فیک وفی رسولک۔ یا اللہ، میں جواب وچ آکھاں کہ تہاڈے پچھے تے تہاڈے رسول پچھے۔ ایہہ جو کجھ میرے نال ہویا، ایہہ تہاڈے پچھے اور تہاڈے رسول پچھے ہویا۔ اگلا جملہ سنے، فتقول صدقت۔ تے وت توں بھرے پیڑے وچ، او میدان حشر وچ، جتھے اگلے پچھلے کھڑے ہوون، وت اتوں توں مہر لا دے کہ صدقت، اے عبداللہ، توں سچ آکھنا پیا، تہاڈی کوئی ہور غرض نہیں ہے، توں میرے واسطے ہی سب کجھ کیتا۔ یا اللہ، میں ہی تہاڈے کوں منگنا۔ عبداللہ بن جحش ایہہ دعا منگی، حضرت سعد بن ابی وقاص آکھیا، آمین۔ حضرت سعد آکھنے، دوئی دہاڑے اللہ نی قسم ہے، انجے ہونے ہویا۔ میں شامی ویکھیا کہ عبداللہ بن جحش نا نک کٹیا پیا، کن کپے پین، پیٹ چیریا پیا، اور جیکوں اس دعا منگی ہے، اللہ اس نی دعا پورا کر دتا۔ حضرت ابو ہریرہ نے داماد وی ہون، اور شاگرد وی ہون حضرت سعید بن مسیب۔ ہن فرمیندے، اللہ نی قسم ہے، جیکن اللہ عبداللہ نی قسم نا پہلا حصہ پورا کیتا نا، انجے ہن اللہ قیامت آلے دیہاڑے قسماں نا دوآ حصہ وی ضرور پورا کرے۔ یعنی قیامت آلے دیہاڑے اللہ ای پچھسن اور ای آکھسن کہ تہاڈے اور تہاڈے رسول واسطے انج ہویا، تاں اللہ آکھسی، صدقت عبداللہ، توں سچ آکھنا۔ حضرت انس بن مالک، بس میں آخری گل پیا کرینا۔ حضرت انس بن مالک فرمیندے کہ غزوہ بدر وچ اچانک غزوہ بدر ہویا، اس وچ بہت سارے لوگ شامل نہیں ہو سکے۔ میرے چاچا حضرت انس بن نضر وی شریک نہیں ہوئے۔ وت جیہڑے بعد وچ صحابہ گلاں کرینے نا، بدر وچ انج ہویا، انج ہویا، انج ہویا، تاں حضرت انس بن نضر حضور صلی اللہ علیہ وسلم نی بارگاہ وچ کھڑے ہو کے اک جملہ آکھے اور کلیجے تے ہتھ رکھ کے جملہ سنے۔ پئے، یا رسول اللہ، لئن أشهدني الله قتال المشركين ليرين الله ما أصنع۔ یا رسول اللہ، پہلی جنگ چوں تاں میں گیا رہ۔ اندرے باہرلے سارے میرا ایہہ جملہ توجہ نال سنے۔ پہلی جنگ چوں میں رہ گیا، ونج نہ سکیا۔ لیکن یا رسول اللہ، اگر مشرکاں نال وت جنگ ہوئی نا اس توں بعد، تاں وت میرا اللہ وی ویکھسی کہ میں کرینا کے واں۔ میں منبر تے بیٹھا، میں پورا ذمہ دار ہاں۔ ليرين الله ما أصنع، جو کجھ میں کریساں وت اللہ وی ویکھسی۔ آکھ سکنے ہاں؟ اگلے خالی آکھیا نہیں، وت کر کے وکھایا۔ وت احد آ گئی۔ اللہ آکھیا، ہاں ہن انس ماں تکا کے کرنا ہے۔ وت پتہ کے کیتا اس؟ جیہڑے صحابہ نے قدم اکھڑے نا، تاں اگوں سعد ابن معاذ ملے۔ انہاں آکھیا، انس کیہڑے پلے وینا پیا؟ جنے سعد، اللہ نی قسم ہے، أجد ريح الجنة من أحد، ماں احد نے پہاڑ چوں جنت دی خوشبو آنی پئی۔ میں تاں وینا پیا اس خوشبو والے پلے۔ اور وت اگے گئے، وت شہید انج نہیں ہوئے۔ 80 توں گھن کے 90 تک ہک 6-5 فٹ نے جسم تے زخم لگے، تیر، تلوار اور نیزے نے۔ 90، 95 زخم۔ اور کدائیوں پتہ نہیں لگنا کہ لاش کینڈی۔ بھین آئی اور اس آن کے انگلیاں نے پوریاں توں سنجاتا کہ میرا بھرا وے۔ اے دے سنے ذرا، انگلیاں نے پورے توں بھین سنجنینی پئی کہ ہی شہید اور ہی مقتول میرا بھائی ہے۔ اور جس وقت ایہہ احد ختم ہوئی نا، اللہ قرآن توں آیت لاہی، رجال صدقوا ما عاهدوا الله عليه۔ میرے نبی، تہاڈے کوئی صحابہ میرے نال اک وعدہ کیتا ہے کہ جنگ ہوئی تاں وت اللہ وی ویکھسی، میں اج تک گدا انہاں اپنا وعدہ پورا کر دتا۔ رجال صدقوا ما عاهدوا الله عليه۔ اج انہاں بندیاں اپنے رب نال کیتے ہوئے وعدے پورے کر دتے ہن۔ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر۔ جیہڑے گزر گئے ہن، انہاں پورے کر دتے ہن۔ جیہڑے پچھے بیٹھے ہن، کوڑا انہاں چوں وی کوئی نہیں، ہن وی سارے سچے۔ منهم من ينتظر، کئی ایجھے ہن جیہڑے اس انتظار وچ ہن کہ وت پڑ سجے تاں اسی وت قربانی دے دیں۔ ہن غلط ہن کہ ٹھیک ہن؟ أولئك حزب الله، اللہ فرمانے میری جماعت ہے۔ اور ألا إن حزب الله هم المفلحون، میری جماعت ہی غالب رہسی، میری جماعت تے کوئی غالب آ نہیں سکنا۔ میرے محترم، اللہ انہاں عظمت اور احترام دتا، اور آپ صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نے متعلق فرمایا، جیہڑے میرے صحابہ نی محبت گھن کے آسن، قیامت آلے دیہاڑے انہاں نی جنت نا میں ضامن۔ جنہاں میرے صحابہ نا اس توں احترام کیتا کہ میرے نبی نے شاگرد ہن، فرمایا قیامت آلے دیہاڑے میں انہاں نی حفاظت کریساں۔ اس توں میرے محترم، ایمان سلامت رکھنے واسطے صحابہ نے قدماں چ بہونا، اہل بیت نی محبت، صحابہ نی محبت، اپنے گزرے ہوئے۔ اللہ تاں قرآن وچ حکم پئے دینے کہ روز دعا منگی کرو، یا اللہ ساڈی وی مغفرت کر، تے جیہڑے ساڈے توں پہلے ایمان والے گزر گئے انہاں نی وی مغفرت کر۔ اساں حکم ہی وے، اللہ تعالیٰ اساں اپنے نبی نے صحابہ نا ادب اور احترام نصیب فرمائے اور انہاں نے نقش قدم تے چلا کے کل قیامت آلے دیہاڑے اللہ انہاں نال ساڈا حشر فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔